اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه. میں اپنے نانے ورانی قبر پر جلیا سا. اچھا او پتر ادھر پیر میر علی شاہ صاحب نے خرجی پئی وی اج تساں کی اسنی زیارت نہ کراں؟ چلو جی بسم اللہ. کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیں کتھے جائڑیاں ہو میاں. پتر اکبر پتر خالد اے او خرجی ہے بابے پیر میر علی شاہ صاحب نے جس دی زیارت کر کے جس کی تک کے جیڑی دعا منگو او قبول ہونی. ماشاءاللہ ماشاءاللہ. دعا کرو پتر. جڑے کہندے سی مرانگے نال تیرے جڑے کہندے سی مرانگے نال تیرے چھٹ کلیا میرے غم خار ٹر گئے پاندے رہے جو پھولاں دے ہار گل سٹ قبر تے پھلاں دے ہار ٹر گئے جڑے کہندے سی مرانگے نال تے. خالد پارے گراں میلہ لگا کیا خیال یا جلیے؟ چلے جلنے ہاں.